اچھی صحبت بندے نو اختیار کرنی چاہیے، علماء دی صحبت بندے نو اختیار کرنی چاہیے، دین والے لوگاں دے قریب بندے نو رہنا چاہیے۔ بری صحبت ہمیشہ مروا دیندی ہے۔ جڑا ساری زندگی دین دی حمایت کردا رہا ہے، جڑا ساری زندگی نبی پاک دا ساتھ دیندا رہا ہے، آخری وقت بری صحبت نے تباہ کر دیتا، آخری وقت بری صحبت نے جنت وچ نہیں جان دیتا۔ بری صحبت اختیار نہیں کرنی چاہیے، برے لوگوں نال یاری نہیں ہونی چاہیے، شرابی تے بے نماز لوگوں نال بندے دی یاری تے رشتے تے تعلقات نہیں ہونے چاہیے۔ حضرات دی وقار، اچھی صحبت ہمیشہ تار دیندی ہے، بری صحبت بندے نو خوار کر دیندی ہے۔ اللہ پاک نے قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ دعوت دیتی ہے، حدیث پاک دے الفاظ سنا رہے ہیں، آپ اٹھ کے چلے گئے، آپ نے فرمایا مینوں میرے چچے دی بیماری نال کوئی غرض نہیں، میں جو انہوں کہندا رہا ہوں اللہ دی توحید دا دفاع کر، اللہ دی توحید نو تسلیم کر لے۔ جیڑا رب دی توحید نو تسلیم نہ کرے او دے نال ساڈا کوئی پیار نہیں، کوئی محبت نہیں، کوئی یاری نہیں۔ یاری ہوئے گی نبی پاک دی غلامی اندر ہوئے گی، آپ دی تابعداری تے آپ دی فرما برداری اندر ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے ایک پہلو تساں احباب دے سامنے اللہ تعالیٰ دی خاص توفیق اور اللہ دے فضل و کرم دے نال بیان کیتا کہ جس وقت اسلام دی تحریک مضبوط ہوئی، دور دراز تک اسلام دی دعوت پھیلن لگ پئی، مشرکین مکہ نے اسلام نو روکن واسطے سازشاں تیار کیتیاں، 10-12 دے قریب سازشاں بالتفصیل 2-3 خطبات جمعۃ المبارک تو تساں احباب دے سامنے پیش کیتیاں۔ آخری حربہ انہاں لوگاں نے ظلم و ستم والا شروع کیتا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو تکلیفاں دیتیاں، مسلماناں نو بہت زیادہ تکلیفاں دیتیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نو ہجرت حبشہ دی اجازت دے دیتی۔ پہلی ہجرت دے اندر چند مرد اور چند خواتین سن، جو کہ 15 تو 17 دے قریب تعداد سی۔ دوسری ہجرت حبشہ دی طرف 2 باری ہجرت ہوئی ہے۔ دوسری ہجرت حبشہ دے اندر تقریباً 100 دے قریب افراد سن، مرد و خواتین۔ ہون مشرکین مکہ دا اے حربہ بھی کامیاب نہیں ہویا، اس وجہ تو کیونکہ اتھے بھی پہنچ کے بڑی کوشش کی تھی کہ اتھوں انہاں نو کڈوا دئیے حبشے دی سرزمین تو، لیکن یہ حربہ اس وجہ تو کامیاب نہیں ہویا۔ سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ، جعفر بن ابی طالب رضی اللہ تعالی عنہ نے اتھے نبی علیہ السلام دی سیرت پاک دی روشنی دے اندر اپنی وضاحت پیش کی تھی، اور اللہ تعالیٰ دے قرآن پاک دیاں آیات دی تلاوت کر کے وضاحت پیش کی تھی۔ نجاشی بادشاہ بھی انہاں لوگاں نو اتھے پناہ دے دیتی اور مشرکین مکہ نو واپس بھیج دیتا۔ جس وقت یہ حربہ استعمال نہیں ہویا، ہون پریشان ہو گئے، کامیاب نہیں ہوئے، پریشان ہو گئے کہ کی کریے۔ ادھر مکے دے اندر اللہ پاک نے اپنی 2 رحمتاں نازل فرمائیاں۔ پہلی رحمت دا نام سیدنا حمزہ بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ ہے، اور دوسری اللہ پاک دی رحمت دا نام سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ ہے۔ سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکاری سن، شکار کردے سن۔ انہاں نو کونی سی کہ کون کی ہے، صبح جانا شکار تے، شام دا رات پہ واپس آنا، گپ شپ کرنی اپنے رشتہ دار و عزیز و اقارب نال، پھر سو جانا۔ شکار سی، جوانی سی، بس یہ ہوئی شوق سی۔ ایک دن سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شکار تو واپسی آ رہے ہیں، جزاک اللہ، شکار تو واپسی آ رہے ہیں،
جوں ہی شکار تو واپسی آئے صفا پہاڑی دے کول عبداللہ بن جدعان دی لونڈی سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ دے انتظار سی۔ حضرت حمزہ رضی اللہ عنہ نے ویکھ کے کہن لگی اے حمزہ تسی تے بڑے بہادر لوگ ہو تے تہاڈا بھتیجا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیا او لا وارث ہے؟ سیدنا حمزہ رضی اللہ عنہ کہن لگے کی کہہ رہی ہیں؟ کہن لگی تہاڈے بھتیجے نو کوئی بندہ کچھ کہہ جائے کوئی پوچھنا لائی نہیں۔ ابو جہل نے آج تہاڈے بھتیجے دی کئی لوگاں دے سامنے توہین کیتی ہے، تکلیف دیتی ہے، پریشان کیتا تے پھر خاندانی تانوں پتہ ہے جتنا بھی اے تے ویسے بھی مثال مشہور ہے، پرایا مارے تے توپے سٹدا ہے، اپنا مارے تے پھر بھی چھاویں سٹدا ہے۔ خاندانی لگاؤ، خاندانی چاہت، خاندانی محبت، رشتہ داری دا ایک قرب خونی محبت جڑی ہے اے جوش اندر آئی۔ سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام قبول نہیں کیتا، کلمہ نہیں پڑھیا، مسلمان نہیں ہوئے۔ خاندانی محبت، خاندانی چاہت دی وجہ تو حضرت حمزہ ابو جہل دے کول آئے۔ ابو جہل بیت اللہ دے اندر لوگاں دے کچاری لا کے لوگاں دے سامنے بیٹھا ہویا ہے، گفتگو کر رہے ہیں، کمان ہاتھ دے اندر ہے۔ سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے زور لگا کے ادھے سر دے اندر کمان ماری ہے۔ ابو جہل نو کہن لگا ہے ابو جہل ساڑھے بھتیجا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یتیم ضرور ہے لیکن لا وارث نہیں ہے، اسی او دے چاچے زندہ وہاں، تیری جرات کے میں ہوئی ہے انہوں تکلیف دین دی۔ ابو جہل کہن لگا اے حمزہ تینوں نہیں پتا ہو باپ دادے دا دین چھوڑ کے لا دین ہو گیا، نعوذ باللہ۔ اے حمزہ جدی تو حمایت کر رہے ہیں، تینوں نہیں پتا کہ تیرے باپ دادے دا دین چھوڑ کے نواں دین لے آئے۔ تے حمزہ رضی اللہ عنہ کہن لگے اچھا اے ہوئی گل ہے، اسے وجہ تو ہی میرے بھتیجے نو تکلیفاں دیندے ہو، تے آج تو بعد سن لو میں بھی اس محمد دین تے پختہ ہو گیا ہاں، میں او دی تصدیق کردہ ہاں، جو بھی گاتاں کردہ ہے میں انہاں باتاں نو سچائی دے اندر تسلیم کر رہا ہاں۔ یہ بات کی تھی نا حضرت حمزہ کہندے نے میں پھر بعد جا کے سوچی پیا بھئی ابے اماں نو تے پیو دادے نو بھی تے چھڑنا ہی پینا ہے، اوتھے تے جوش یہ گل آکھ آیا، اوتھے تے یہ گل کر آیا تے اے جو پورا کنبہ قبیلہ سارا کچھ چھڑنا پینا ہے۔ سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ یہ گل کر کے نبی علیہ السلام دے کول آئے، اللہ دے پاک پیغمبر نو آکے واقعہ سنایا اور کہن لگے اے بھتیجے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں اتھے اعلان کر آیا ہاں، میں اتھے بات کر کے آیا ہاں کہ جھڑیاں بھی گلاں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کر دینے میں انہاں دی تصدیق کردہ ہاں، میں انہاں نو تسلیم کردہ ہاں، تے میں اپنے بھتیجے محمد دے دین تے آ گیا ہاں۔ اللہ دے پاک پیغمبر خوش ہوئے، آپ دی خوشی ویکھ کے، اخلاق ویکھ کے، آپ دی تسلی ویکھ کے سیدنا حمزہ رضی اللہ عنہ نے نبی پاک دے ہاتھ مبارک دے بیعت کی تھی ہے، کلمہ پڑھ کے اسلام قبول کر لیا، مسلمان ہو گئے۔ کافرانو پہلا دھجکائے لگا، دوسرا دھجکا کیڑا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام نو دکھی ویکھ کے تے اپنے صحابہ کرام نو پردیس وچ ویکھ کے کئی مرتبہ اپنی آنکھاں وچوں آنسو آ جاندے ہوندے سن، نبی پاک دا دل نہیں سی لگدا اپنے صحابہ تو بغیر، تے اللہ دے پاک پیغمبر ایک دن اللہ پاک اگے آ کے رو پینے، اللہم
اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن ہشام۔ اے میرے مالک و پروردگار، اے ظالم میرے صحابہ تے ظلم کر دینے، اے ظالم میرے صحابہ کرام نو تکلیفاں دے دینے، میرے یاراں تے ظلم کر دینے، میرے یاراں نو اینا ظالماں نے گھروں بے گھر کیتا ہویا ہے، میں محمد تو برداشت نہیں ہوندا۔ اللہ سونے اگر اسلام نو قوت اور طاقت دین دا ارادہ ہے، یا عمر ابن ہشام نو اسلام قبول کرن دی توفیق دے دے، یا عمر ابن خطاب نو اسلام قبول کرن دی توفیق دے دے۔ سلسلہ حدیث صحیحہ دی ایک اور روایت سنانا چاہنا ہوں۔ ماں جی عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر کہندے ہوندے سن، میں دوواں دا نام تے لیا سی لیکن مینوں انہاں دوواں وچوں پیارا عمر لگدا ہوندا سی، اس وجہ تو ایک اور اللہ دے پیغمبر نے دعا کیتی ہے، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب خاصتا۔ اللہ سونے انہاں دوواں وچوں تینوں جڑا بھی پسند ہوے لیکن عمر میری پسند ہے، عمر مینوں انہاں وچوں چنگا لگدا ہے۔ اللہ سونے جے عمر نو عزت دے، اسلام نو عزت دینا چاہنا ہے تے عمر دا سینہ اسلام دے نال منور کر دے، اسلام دی توفیق دے دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا اسلام قبول کرنا والا واقعہ جڑے اے شروع تو خطبات جمعہ تھے پڑھ دینے، انہوں نے میں تفصیلاً صحیح بخاری شریف دی احادیث اور طبرانی شریف دی احادیث تو واضح کر کے سنایا ہوا ہے کہ حضرت عمر رضی اللہ عنہ اسلام قبول کرن تو پہلے مکے تو باہر ایک دربار سی، اتھے لوگ منتاں منن واسطے جاندے سن۔ ایک بندہ بچڑا لے کے آیا تے انہیں تفصیلی واقعہ ہے، وہ ذبح کرن لگا، انہیں کیا یا جلیہ امر نجی رجل فسی، او کملیا پاگلا مینوں ذبح کیتی آنا ہے، عقل کر۔ ادھر جا رجل فسی یقول لا الہ الا اللہ، انہاں مردیاں تے سامنے، انہاں میتاں دے، انہاں بتاں دے سامنے مینوں ذبح کرن نال کوئی فائدہ نہیں ہونا، جا جڑا یقول لا الہ الا اللہ، جڑا نبی لا الہ الا اللہ دی دعوت دیندا ہے، او دی گل من کامیاب ہو جائے گا، امر النجی، نجات اتھوں ملے گی، کامیابی اتھوں ملے گی۔ حضرت عمر دے دل وچ اے وی بات ایسی، ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی دعا کیتی ہوئی سی۔ حضرت عمر کہندے نے میں ایک دن کام دی غرض نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے گیا تے آپ نے میرے سینے تے ہاتھ مارے اور دعا کیتی ہے، اللہم اخرج من صدر عمر من غلن، اے اللہ سونیا عمر دے سینے وچوں کفر کٹ دے، اسلام دے نور نال منور کر دے اسلام عمر دے سینے نو۔ حضرت عمر کہندے نے ایہو بات کرن دی دل سی، ایہو بات کرن دی دیر سی، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت نو قبول کرن تے مجبور ہو گیا۔ میں کہ اللہ دے پیغمبر کلمہ پڑھاؤ تے اپنا غلام بنا لو، اج تو بعد اسلام دا پیروکار ہوئے گا۔ عمر نے اسلام، یہ دو اللہ دیاں رحمتاں آئیاں، جو ہی عمر نے اسلام قبول کیتا، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ کہنے نے حضرت عمر دے اسلام قبول کرن تو پہلے ہر بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ابو بکر تو علاوہ اسی بڑے پریشان رہندے سن، آپ بھی پریشان رہندے سن، ابو بکر بھی پریشان رہندے سن، صحابہ بھی پریشان رہندے سن۔ جو ہی عمر نے اسلام قبول کیتا نا، اللہ پاک نے اسلام نو عزتاں دے دیتی ہیں۔ اساں اسلام قبول کیتا ہے، سانو عزتاں ملیاں نے، لیکن عمر اس کائنات واحد ہستی ہے جے دے اسلام قبول کرن نال عمر نو عزت ملی ہی ملی ہے، اسلام نو بھی عزت مل گئی ہے۔ یہ حضرت عبداللہ بن مسعود دا اور مصعب بن عمیر کی کہندے نے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیار سیدنا مصعب بن عمر رضی اللہ عنہ عرض کر دینے کہ جدوں حضرت عمر نے اسلام قبول کیتا، ایک تفصیلی واقعہ ہے، حضرت عمر نے ایک عمری نامی ایک خبری سی ہوتے، خبراں بڑی
بڑیاں پھیلاندا سی او انج خبر پھیلاندا سی او دا میڈیا بڑا تیز سی دور دراز دے علاقیاں تک حضرت عمر نے انہوں خبر دیتی انہیں پورے مکے چاکھیا عمر بے دین ہو گیا عمر بے دین ہو گیا حضرت عمر رضی اللہ عنہ ابو جہل دے دروازہ کھڑکایا ابو جہل نے پوچھا کون حضرت عمر رضی اللہ عنہ کہنے لگے میں عمر ابن خطاب کہنے لگا اہلاً و سہلاً مرحبا خوش آمدید جی آیا نو ست بسم اللہ ماشاءاللہ بڑا خوش ہویا حضرت عمر کہنے لگے میں تینوں دعوت دینا آیا کہ میں بھی مسلمان ہو گیا تو بھی مسلمان ہو جا حضرت عمر کہندے نے انج دروازہ بند کیتا ہے جے میں کسی چور تے ڈاکو نو ویکھ کے نا بندہ اپنا دروازہ بند کر کے نسدا ہے ابو جہل نے جوں ہی میرے منہ چوں بات سنی نس گیا کہنے لگا اسی برباد ہو گیا اسی تے ذلیل ہو گیا کچھ نہیں رہا ساڈا تو بھی بے دین ہو گیا تو بھی چلا گیا حضرت عمر رضی اللہ عنہ نے وہ بندہ لبیا انہیں خبر پھیلا دیتی جوں ہی پورے بکے خبر پھیلی لوگ حضرت عمر دی دشمنی واسطے آ گئے حضرت عمر دے ایک ماموں سن انہوں کا نام آس بن وائل سی انہوں نے حضرت عمر رضی اللہ عنہ اپنی امان دے اندر لیا امان دے اندر اس تو بعد کی ہویا اس تو بعد سیدنا مصعب بن عمیر دی روایت حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے جوں ہی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام قبول کیتا اور بھی بڑے جوان سن جنہ اسلام قبول کیتا ہویا سی لیکن حضرت عمر دے اسلام قبول کرن دے نال اسلام پردے وچوں باہر آ گیا اسلام دا پردہ ہٹ گیا کیا مطلب ہے یعنی پہلے اسی لک لک کے اللہ دی عبادت کر دے ہوندے ساں پہلے اسی چھپ چھپ کے اللہ دی عبادت کر دے ہوندے ساں حضرت عمر نے جدو اسلام قبول کیتا صحابہ کرام نو گھراں وچوں پکڑ کے لے ہوندے سن آؤ اج بیت اللہ دے اندر عبادت کرو حضرت مصعب بن عمیر کہندے نے لوگ بیت اللہ دے اندر عبادت کرنے ہوندے سن حضرت عمر تلوار اٹھا کے انہاں دے پہرے دار بن کے کھڑے ہوندے سن حضرت عمر تلوار اٹھا کے انہاں دے چوکی دار بن کے کھڑے ہوندے سن میں اس وجہ تو بات کرنا چاہنا وا رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبیاں رسولاں دا بن کے ساڈا پاک نبی سلطان آیا ساڈا پاک نبی سلطان آیا منگیا رب تو پاک نبی سرور کھلوایا جس نے کعبے دا در منگیا رب تو پاک نبی سرور کھلوایا جس نے کعبے دا در اسلام دی عزت عظمت لئی اسلام دی عزت عظمت لئی سونا بن کے عمر جوان آیا رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبیاں رسولاں دا بن کے کل نبیاں رسولاں دا بن کے ساڈا پاک نبی سلطان آیا رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا یہ جڑی بات چل رہی ہے نا ہجرت حبشہ حضرت حمزہ رضی اللہ عنہ دا قبول اسلام حضرت عمر رضی اللہ عنہ دا قبول اسلام اے اسلام دے 5ویں اور 6ویں سال دی بات چل رہی ہے جوں ہی اسلام دے 7ویں سال دا آغاز ہویا نا تے اے مشرکین دیاں پریشان ہو گئے کہ مسلماناں نو حبشہ وچ جگہ مل گئی ہے پناہ مل گئی ہے ایتھے ساڈا کام چلدا نہیں پیا ہن کی حربہ استعمال ہمیشہ دعوت حق دے اگے دین دی دعوت دے اگے کفر اور دعوت حق دا دشمن دین دی دعوت دا دشمن نویں تو نویں حربے استعمال کردا ہے نویں تو نویں حربے آخری حربہ انہاں لوگاں نے کی استعمال کیتا کہن لگے جے ہن کام تسی اپنا سیدھا کرنا چاہندے ہو نا نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کرنا پے گا قتل کر دیو ختم کر دیو اے مسلمان دوڑ جان گے انہاں دا سارا کلا کما ہو جائے گا ختم ہو جان گے انہوں قتل کر دے ابو طالب جناب ابو طالب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا اگرچہ انہاں اسلام قبول نہیں کیتا انہاں اسلام دی دعوت کو تسلیم نہیں کیتا لیکن
ایک بھتیجے والی محبت ایک چھوٹے ہوندیاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پالے ہے او محبت ایک الفت و رشتہ اے محبت دا اس وجہ تو آج کل بھی تسی ویکھ لو اے جڑیاں مسلکی لڑائیاں نے مسلکی لڑائیاں دے اندر بھی جدوں دو مسلک لڑدے پے ہون نا تے رشتہ دار آپس وچ ایک دوسرے نال کہندے نے یار جو مرضی ہے تو اپنے عقیدے تے رہ میں اپنے عقیدے تے رہواں تیری ساڈی لڑائی نہیں بندی یعنی خونی جڑے رشتے ہوندے نا خون جوش ماردا ہے آپس وچ محبت کردے نے جناب ابو طالب نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ایک محبت سی جوں ہی ابو طالب تک یہ خبر پہنچی کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قتل دا منصوبہ تیار ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو قتل کرنا چاہندے نے جناب ابو طالب نے بنو ہاشم اور بنو عبد المطلب دے تمام لوگاں نو جمع کیتا جمع کر کے سوائے ابو لہب دے انہاں لوگاں نو جمع کر کے شیب ابی طالب جس نو اج کل دے دور وچ شیب علی کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سمیت آپ نے رشتہ داراں نو شیب ابی طالب دے اندر لے گئے جوں ہی شیب ابی طالب دے اندر گئے آپ صلی اللہ علیہ وسلم دے کچھ صحابہ کرام کچھ بنو ہاشم دے لوگ بنو عبد المطلب دے لوگ خاندانی قبیلے برادری دی وجہ تو ایک دوسرے نال الفت و محبت رکھن لگ پے کہن لگے اسی محمد صلی اللہ علیہ وسلم نو کوئی نقصان نہیں آن دیاں مکے والیاں نے ایک ہور چال چلی کہن لگے انہاں اپنی میٹنگ سد کے کہن لگے اسی انج کر رہے ہیں انہاں دا بائی کاٹ کرنا ہے بنو ہاشم دا بنو عبد المطلب دا یا محمد صلی اللہ علیہ وسلم نو ساڈے حوالے کر دین جے ساڈے حوالے نہیں کرنگے پھر شادی برادری ختم رشتے ناتے ختم خوشی غمی ختم ایک دوسرے دے دکھ سکھ ختم ایک دوسرے نال تجارت ختم لین دین ختم سارے معاملات ہون ٹھپ ہو جانگے آخری فیصلہ ہو چکا ہے یا اے ساڈے نال رہن گے یا پھر اے محمد صلی اللہ علیہ وسلم نال رہن گے اساں انہاں نال تعلق کو نہیں رکھنا جے او دا ساتھ دیتا سانو محمد صلی اللہ علیہ وسلم ساڈے حوالے نہ کیتا پھر اساں انہاں دا ساتھ کو نہیں دینا آخری بیت اللہ دے ایک سائیڈ تے ایک وادی ہے اس دے اندر بہ کے انہاں ایک تحریر لکھی جیڑا بندہ تحریر لکھن والا سی نا ایدہ نام منصور بن اکرمہ سی اگرچہ دوسریاں روایات دے اندر دو ہور نام بھی مل دینے طلحہ بن ابی طلحہ بھی مل دے لیکن منصور بن اکرمہ انہیں تحریر لکھی جو ہی اس ظالم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تحریر خلاف تحریر لکھی آپ صلی اللہ علیہ وسلم دے خلاف فیصلہ لکھن دے نال حدیث روایت دے اندر مل دے ایدہ ہاتھ شل ہو گیا اس تو بعد پوری زندگی دے ہاتھ نے کام نہیں سی کیتا ایدیاں انگلہ نے کوئی کام نہیں سی کیتا نبی علیہ السلام دے دشمنوں دے بارے اللہ نے قرآن ایک فیصلہ دیتا ہے انہا شانیہ کا ہوا لبتر انہا شانیہ کا ہوا لبتر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دشمن ذلیل برباد بم کٹا ہے برباد ہو جائے گا جو ہی انہیں آپ دے خلاف تحریر لکھی ایدہ ہاتھ شل ہو گیا برباد ہو وہ تحریر لے آکے نا انہا بیت اللہ دے اندر لٹکا دیتی کہن لگے اس تحریر دے جڑا جڑا عمل کرے گا وہ ساڑھے نال دا ہوئے گا جڑا عمل نہیں کرے گا وہ دے نال شادی برادری رشتے ناتے سارے معاملات ختم 3 سال دا پونے 3 سال دا عرصہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 7 ہجری محرم دے مہینے 7 نبوت دے 7ویں سال محرم دے مہینے ہجرت دے بعد جوئی نبوت دے 7ویں سال محرم دے مہینے آپ صلی اللہ علیہ وسلم بنو ہاشم بنو عبد المطلب شیب ابی طالب دے اندر چلے گئے اتھے معصور ہو گئے انہاں لوگاں نے تعلقات ختم کر دیتے لین دین ختم کر دیتا رشتے ناتے ختم کر دیتے اللہ یہ کہ جڑے 4 مہینے حرمت والے نے کافر بھی انہاں 4 مہینے دی عزت کر دے ہوندے سن 4 مہینے حرمت والے ہیں کافران دی کافران نال بھی لڑائی نہیں سی ہوندی آج مسلمان ایک دوسرے دا حیا نہیں کر دینا 4 مہینے محرم دا مہینہ اور اسی طرح زکات دا مہینہ ذوالحج دا مہینہ یہ 4 مہینے جڑے سن انہاں دے اندر کافر بھی ایک دوسرے نال نہیں سن لڑدے جانی دشمن بھی ایک دوسرے نو ویکھ لیندے سن نا کہندے سن حرمت والے دن لنگن دے پھر تیرے نال نہیں بڑھاں گا ہن حرمت والے دن چلدے پے اللہ نے انہاں لڑائی حرام قرار دیتی ہے اللہ پاک نے منع کیتا ہے خون بہانا لہذا تیرے نال اج دے دناں وچ کوئی لڑائی نہیں حرمت والے مہینے لنگن دے پھر تیرے نال لڑائی ہوئے گی حرمت والے مہینے دے
اندر آپ صلی اللہ علیہ وسلم اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام اور بنو ہاشم اور بنو عبد المطلب دے لوگ کچھ زیادہ رہا، کچھ اپنے گھر دا خرچہ وغیرہ جو بھی معاملات ہوندے سن خرید و فروخت کر لیندے سن۔ اس تو علاوہ پورے پونے 3 سال یا 3 سال دے عرصے کسے قسم دی کوئی خرید و فروخت نہیں، کسے قسم دے حالات ٹھیک نہیں، اتھوں تک وقت گزردا رہا ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتنیاں مشکلات آئیاں کہ کئی دن بھوک اور فاقے دے اندر کٹنے پیندے سن، اللہ یہ کہ بلال رضی اللہ تعالیٰ عنہ کوئی چیز اپنی بغل دے اندر چھپا کے لے ہوندے سن۔ اللہ دے محبوب پیغمبر منوں کھان واسطے جو کچھ ملے اسی اللہ دے پیغمبر تواڈے واسطے لے آیا ہاں، میری خیر ہے تسی کھا لیا کرو۔ اللہ دے محبوب پیغمبر نے بھی فاقے کٹے، آپ صلی اللہ علیہ وسلم نے بھی بھوک برداشت کی تھی ہے، دولت دی خاطر نہیں، جائیداد دی خاطر نہیں، یہ سارا کچھ اسلام دی خاطر مشکلات برداشت ہو رہی ہیں، بلکہ میں تے ایک تاریخی روایات دے اندر پڑھے ہیں نبی علیہ السلام دے صحابہ کرام آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے پروانے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے رشتہ دار، اتنیاں مشکلات آئیاں، اتنیاں پریشانیاں آئیاں، کئی دن جدوں بچیاں نوں کھان واسطے کچھ نہ ملدا، انہاں بچیاں دیاں رون دیاں آوازاں، انہاں دیاں چیخاں دیاں آوازاں نال علی بستی تک رات دے وقت جاندے ہوندے سن، بھوک دی وجہ تو، پیاس دی وجہ تو۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ کہندے نے ایک دن رات دا وقت ہے، میں قضائے حاجت واسطے اپنی بستی تو دور علاقے دے اندر گیا، قضائے حاجت واسطے گیا، راستے دے اندر کوئی چیز میرے پیراں دے نال اٹکی ہے، راستے دے اندر کوئی چیز میرے پیراں دے نال اڑ گئی ہے، میں اس چیز نو اٹھایا ہے، ایک اونٹ دا چمڑا سی جڑا سکا ہویا سی۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ کہندے نے اتنی بھوک لگی ہوئی سی، اتنی پیاس لگی ہوئی سی، اتنی ٹینشن تے مشکل دے دور سا، میں اس چمڑے نو اٹھایا، چمڑے نو اٹھا کے ایک کنویں دے اندر انہوں دھویا، دھو کے انہوں ابالیا، ابال کے دا صفوف بنایا، صفوف بنا کے پورے 3 دن ایک چمڑے نو چوس کے میں گزارا کردہ رہا ہاں، پورے 3 دن ایک چمڑے نو چوس کے اسی گزارا کردے رہے ہیں۔ ایسیاں مشکلات آئیاں، ایک کیوں مشکلات آئیاں نے؟ اللہ پاک آزماندہ ہے اپنے پیاریاں نو، اللہ پاک آزماندہ ہے اپنے بندیاں نو، اللہ پاک رحمتاں عطا فرماندہ ہے اپنے بندیاں تے۔ جدوں صحابہ کرام نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس امتحان تے آزمائش تے اتے صبر کیتا، ان اللہ پاک دی رحمت دا نزول کس طرح ہویا؟ اللہ پاک نے کفار دے ہی 6 بندے، کافران دے مشرکین مکہ دے 6 بندے کھڑے کر دیتے۔ کس طرح؟ سب تو پہلے بندے دا نام ہے ہشام بن عمر، اے گیا ہشام بن عمر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ نہیں پڑھیا، آپ صلی اللہ علیہ وسلم دے اسلام نو قبول نہیں کیتا، آپ دی دعوت نو قبول نہیں کیتا۔ ہشام بن عمر ابو البختری ایک مشرک دے کول گیا، کہن لگا یار اے جڑے بالاں دی رون دی آوازاں آندیاں نے، اے جڑے بال بکھے نے، مسلماناں دے نے، بنو ہاشم دے نے، بنو عبد المطلب دے نے، راتی مینوں تے نیند نہیں آوندی، اگرچہ ساڈے دشمناں دے بال نے، اگرچہ مسلماناں دے بال نے، لیکن مسلماناں دے بال بھی بکھے ستے پہ ہون، پیاس دی وجہ تو رو رہے ہون، مینوں نیند نہیں ہوندی۔ تیرا کی خیال ہے اس بارے؟ تیرا کی خیال ہے؟ ہشام بن حارث کہنے لگا، ہشام بن عمر کہنے لگا میں تے پہلے ہی اس تحریر دے حق وچ نہیں سا، کوئی جڈی بھی دشمنی ہوے بالاں نال کیڑی دشمنی ہوندی ہے؟
جیڈی بھی کوئی ایک کافر آپس وچ گل کر رہے نے مسلمان نہیں اج تے مسلمان دے بالاں نو روا کے راضی ہوندا ہے اج تے مسلماناں دے بالاں نو بھکھیاں ویکھ کے راضی ہوندا ہے تسی ویکھیا نہیں ٹرینڈ چ لوکاں تو دھوکے بازی لوکاں نال فراڈ لوکاں نو تکلیفاں اج کل ایک نواں ٹرینڈ چلیا پیا فون کردے نہیں جی تہاڈا بھرا تہاڈا فلاں تہاڈا رشتہ دار عزیز و اقارب انہوں پولیس پھڑ کے لے چلیے میں انہیں پیسے دیاں دا انہوں چھڈان لگا پیسے میرے موبائل تے بھیجو یہ نظام چل رہے ہیں مسلمان نال کر رہے ہیں ساڈے قاری عبدالصمد صاحب اللہ تعالیٰ انہاں دی آواز وچ برکت دے اللہ انہاں دی عمر وچ برکت دے انہاں نال واقعہ ہویا یہ موبائل ایک دن بند کر کے غریب سو گئے انہاں دے بھرا نو کسے بندے نے کال کیتی اگلی بات سنن والی بھرا نو کال کیتی ہے تواڈے بھرا قاری عبدالصمد صاحب جڑے مسجد دے امام نے نا انہاں نو پولیس جانیاں چوں پھڑ کے لے چلی ہے تے جلدی نال پیسے بھیجو 11000 روپیہ 11000 روپیہ بھیجو تے تواڈے بھرا نو میں چھڈا لینا ہے ورنہ وڈے کیس وچ پھس جانا ہے چھٹنا کونی قاری صاحب دے بھائی بھی عبدالحکیم امامت کرواندے نمازاں پڑھاندے نے کنی تنخواہ ہوندی ہے امام دی 15000 تنخواہ ہوندی ہے 20000 تنخواہ ہوندی ہے پورا مہینہ نمازاں پڑھائیاں نے 5 بالا نو پڑھایا ہے پورا مہینہ مسجد پردیس وچ گزاری ہے تنخواہ ملی سی 2-3 دن پہلے تے جدوں انہاں دا فون آیا بھرا دی ایک دل وچ محبت سی چاہ سی بھجدا گیا او بھرا قاری صاحب دا نمبر ملا ہے بند سی بھجدا گیا 11000 روپے اس ٹائم موبائل تو سینڈ کرتا ہے قاری صاحب نو پتہ چلیا قاری صاحب تے مسجد ستے ہوئے نے پھر رہنا فون کیتا اگوں کہندا ہے اسی مسلمان ہاں ٹینشن نہ لیا جے پیسے تواڈے کھاندے نہیں چلو اس گل دی تے تصدیق کر دیتی ہے نا کہ کسے کافر دا ایک کام نہیں کسے یہودی دا ایک کام نہیں کسے عیسائی دا ایک کام نہیں مسلمان دا ایک کام ہے کہ مسلمان دے منہ وچوں لقمے چھین لوے ایمان نال دسو او بندے جنہاں انج دی حرکت کیتی ہے او سکون دی نیند سون گے جڑے قاری صاحب 5 وقت دی نماز پڑھا کے انہاں نوں بد دعا دیندے ہون گے انہاں دے بچے کس طرح سکون نال سون گے نہیں ہو سکدا ہے اسی مسلمان غریباں دے بالاں نو عزیز و اقارب دے بالاں نو رشتہ داراں دے بالاں دیاں نیندراں حرام کیتیاں ہوئیاں نے ایک کافر آپس وچ گفتگو کر رہے ہیں ابو البختری کہنے لگا منوں تے نیند نہیں ہوندی تیرا کی خیال ہے وہ کہنے لگا یار میرا بھی اس بار یہ ہوئی خیال ہے کہ اے معاہدہ نہیں ہونا چاہیے انج نہیں ہونا چاہیے ظلم و ستم اچھا تیسرے بندے نو ملاؤ تیسرے نو ملایا پنجویں نو چوتھے نو ملایا پنجویں نو 6 بندے تیار ہو گئے کہنے لگے اگلے دن نا چاشت دے وقت بیت اللہ وچ جا کے او جڑی پھٹی لگی ہے نا او پھٹی پھاڑ دیاں گے او پھٹی اتار دیاں گے اتھوں او تحریر اتار دیاں گے کپڑے دی سی پھٹی دی سی یا کاغذ دی گتے دی جس چیز دی انہوں اتار دیاں گے اتھوں او تحریر نہیں ہوئے گی ایک کلے کر کے چاش دے وقت آئے نے تے ابو جہل اتھے پھر او سسٹم اپنی مداری لائی بیٹھے لوگ بیٹھے ہوئے نے ابو البختری کہنے لگا سارے انہوں مخاطب کر کے کہنے لگا یارو اے جڑی تحریر لگی ہوئی ہے اس تحریر دی وجہ تو مسلمانہ دے بنو ہاشم دے بنو عبد المطلب دے بچے بکھے سون پریشان سون میرے کل دے برداشت نہیں ہوندا تسی برداشت کر دے ہو ابو جہل اچھی جی آواز نال کہنے لگا چٹھیا چھڑ دے گل اے تحریر نہیں پٹنی اے تحریر انجی ٹنگی رہے گی تے انہاں دے بچے بکھے مردے نے تے دین چھڑ دے انہاں نو کہنے آکھے پیو دادے دا دین چھڑن انہاں نو کہنے آکھے بے دین ہو جان لہذا انج نہیں ہونا ہشام بن حارث اتوں بولیا ہشام بن عمر اتوں بولیا کہنے لگا نہیں میں بھی یہ ساکھ کے چاہوں اس تحریر نو پٹ دینا چاہیے تیسرا بندہ بولیا حکیم بن حزام کہنے لگا میں بھی یہ ساکھ کے چاہوں اس تحریر نو پٹ دینا چاہیے چوتھا بندہ بولیا 4 5 6 بندے جدوں بولے نا ابو جہل نو خطرہ پہ گیا جے اے ہن سردار کٹھے ہو گئے نے 6 تے اگر میں کوئی مطلب ایتھے اونچ نیچ کردا تے ساڈی آپس ہی لڑائی پہ جانی ابو جہل چپ ہو گیا انہاں نے تحریر اتار دیتی اور پھر اللہ نے صلہ کی دیتا جیڑا بندہ کسے دے بچیاں نو بھکھا نہ دیکھ سکے اگلی بات سننا اللہ پاک ایسے بندے نو ذلیل و رسوا نہیں کردا
نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بدر دا میدان سجیا نا نبی پاک نے اعلان فرمایا میرے صحابہ کرام دی جماعت اے جتنے بھی مشرک آ رہے نے آج کسے نو بھی چھٹی نہیں ہوئے گی جنوں ویکھو ذبح کر دیو جنوں ویکھو قتل کر دیو لیکن ایک بندہ انہاں چ ایسا ہے جے انہوں ویکھو مارنا نہیں انہوں گرفتار کر کے میرے کو لے آنا ہے کسے نو بھی ضمانت تے کسے نو بھی امان میں نہیں دے رہا ایک بندے نو میں امان دے رہا ایک بندے دی میں ضمانت دے رہا سارے مشرکاں نو بھاویں وڈ کے رکھ دیا جے ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیا جے لیکن ابو البختری آ رہے ہیں ابو البختری نو مارنا نہیں گرفتار کر کے میرے کو لے آنا کیوں اس وجہ تو کیونکہ ابو البختری بھاویں مشرک سی مشرک ادا نظریہ ایسی کہ مسلمانوں دے بچے بھوکے نہیں سونے چاہیے جیسا کرو گے ویسا بھرو گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک کے کوئی کسی نال اچھائی کرے کئی سال دے بعد بھی انہوں اچھائی دا بدلہ ضرور ملدا ہے ایو دی اپنی قسمت ابو البختری دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام جنگ بدر تو بعد کہنے لگے ابو البختری کتھے وے ایک صحابی جاندا نہیں سی انہیں قتل کر دیتا سی انہیں پتہ نہیں سی ابو البختری کیڑا ہے ایک روایت جس طرح ملدا ہے ایک روایت جس طرح ملدا ہے کہ ابو البختری نو قتل کرن واسطے ایک صحابی آیا تے انہیں کہا یار سانو ساڈے نبی نے روکیا ہے تو پیچھے ہٹ جا اساں تینوں نہیں مارنا تے ابو البختری دا ایک اپنے بیلی تے یار نال وعدہ سی کٹھے مران گے تے کٹھے جیواں دے کٹھے مرنا تے کٹھے جینا ہے جو ہی انہوں مارن لگے ابو البختری اگے آیا قتل ہو گیا لیکن بات سمجھان دا مقصد ہے کافر بھی اپنے دشمناں دے بچیاں نو بھکھا اور تسا نہیں سن ویکھ سکدے کافر بھی اپنے بچیاں دے اپنے دشمناں دے بالاں نو روندا نہیں سن ویکھ سکدے اج مسلمان ہے کہ سکون دی نیندری نہیں ہمسایہ تو تنگ ہے بھائی تو تنگ ہے پینا تو تنگ نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 سال شیب ابی طالب دے اندر گزارے اصل اکثر خطیب ضعیف روایات تو بڑے واقع میں روحان والے ملتے سن لیکن میری کوشش ہوندی ہے تے ضعیف روایتاں نہ بیان کرا جو صحیح روایت چوں بات ملے وہ بیان کرا جو مینوں صحیح روایات چوں شیب ابی طالب دا واقعہ ملے ہے وہ میں تواڈے تک بیان کر چکا اس تو علاوہ روحان دے قرآن دے بڑے واقع ملتے ہیں لیکن ضعیف روایات میں نہیں بیان کر سکا صحیح روایات چوں کو بات ملی ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم 10 نبوت دے 10ویں سال آپ صلی اللہ علیہ وسلم اس شیب ابی طالب تو باہر آ گئے جو ہی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام شیب ابی طالب تو باہر آئے نے تے مکے دے اندر اللہ دے پاک پیغمبر نو خبر ملی اللہ دے پاک پیغمبر چند ہفتے گزرن تو بعد ایک خبر ملی اللہ دے محبوب پیغمبر تہاڈا چاچا ابو طالب بیمار ہو گیا ہے مسند احمد دی حدیث پاک دے مطابق حدیث پاک سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ روایت کر دے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چچا دے گھر دے اندر آ گئے اپنے چچا ابو طالب دے گھر دے اندر آ گئے جو ہی اللہ دے پاک پیغمبر چچا ابو طالب دے گھر دے اندر آئے نے ایتھے ابو جہل بھی بیٹھا ہویا ہے ایک اور بندہ بھی بیٹھا ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے اپنے چچے دے سرانے نال بیٹھ گئے نے ابو جہل ابو طالب نو کہن لگا اے ابو طالب ہن تے تیرے آخری ساتھ آخری وقت ہے ہن تے محمد صلی اللہ علیہ وسلم نو کہہ دے ساڈے بتاں دی مخالفت نہ کرے ساڈے معبوداں دی مخالفت نہ کرے ساڈے بتاں دے بارے کوئی بات نہ کیتا کرے اے اپنے دین تے رہے تے اسی اپنے دین تے رہواں گے چچا ابو طالب کہن لگا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دین دی دعوت نو چھوڑ دے اسلام دی دعوت نو چھوڑ تو اپنی دعوت دیا کر اے اپنی دعوت دین گے لیکن انہاں دے بتاں دے خلاف کوئی گل نہیں کرنی اے نہیں کہنا انہاں کولوں
कोलों कुछ नहीं होंदा, इंज नहीं कहना ये कुछ भी नहीं कर सकते, ये भी नहीं कहना ये सुन नहीं सकते, ये भी नहीं कहना ये बोल नहीं सकते। नबी पाक ने फरमाया ऐ मेरे चचा ये एक बात मेरी मन लैन, मैं इन्हां दियां सारियां मनण नूं तैयार हां। ऐ मेरे भतीजे केड़ी बात मननी है? अबू जहल उच्ची जी आवाज नाल कहन लगा एक गल आंदा असीं 10 मनण नूं तैयार हां। आखे ते सही की आखना चाहंदा है? सैयदना मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम कहन लगे ऐ मेरे चाचा इन्हां नूं कह दे कुल्ला इलाहा इल्लल्लाह, ए तस्लीम कर लैन अल्लाह पाक की सारी कायनात दा कल्ला माबूद है। अल्लाह तो इलावा मुश्किल कुशा कोई नहीं हो सकता, अल्लाह तो इलावा दाता दस्तगीर कोई नहीं हो सकता। ऐ मेरे चाचा जान इन्हों कह दियो ये गल मेरी मन लैन, मैं इन्हां दियां सारियां मन लवांगा। ते अबू जहल जालिम कहन लगा अजालल आलिहता अजालल आलिहता इलाहन वाहिदा इलाहन वाहिदा इन्ना हाजा लशैउन उजाब। सूरह साद दियां इब्तिदाई आयात अल्लाह ने कुरान बना के नाज़िल फरमाया। ए अबू जहल कहन लगा ए ते बड़ी अजीब गल है, असीं इन्हां सारियां नूं छड्ड दईए ते इन्हां कोलों कुछ नहीं होंदा। ए साडे बाबे ए साडे बुजुर्ग ए लात ते मनात ते उज़्ज़ा एडे नेक हस्तियां जे इन्हां कोलों कुछ नहीं होंदा ते कल्ले अल्लाह कोलों कुछ होंदा है, ए गल असां मननी कोई नहीं। नबी पाक ने फरमाया जे ए तुसां कोई नहीं मननी फिर मैं ते दावत हक देंदा रवांगा, मैं ते अल्लाह दे दीन दी दावत देंदा रवांगा। एक होर बुखारी और मुस्लिम दी रिवायत तुसां बात दे सामने पेश करना चाहना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु खबर मिली है अल्लाह दे महबूब पैगंबर तुहाडा चचा अबू तालिब बीमार है, आखिरी साथ आखिरी वक्त अल्लाह दे पाक पैगंबर दौड़ के अपने चचा दे कोल आए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जो ही अपने चचा अबू तालिब दे घर दे अंदर आए ने अबू जहल फिर अगे बैठा होया है। अल्लाह दे पाक पैगंबर अपने चाचे नूं कहन लगे ऐ चाचा अगर ए मेरी दावत ते ईमान नहीं लियाउंदे तू ते जानना मैं जेड़ी दावत लेके आया ओ दावत हक है। ऐ मेरे चाचा जान तुसी ते समझदे हो कि जेड़ी दावत अल्लाह दी दावत है अल्लाह कल्ला माबूद है ए दावत हक है, तुसी इस बात नूं तस्लीम कर लो। अबू जहल कहन लगा मेरी नक ना वडा दई, अपने प्यो दादे दा नाम खराब ना कर दई, मुहम्मद दी बात मन के साडी नक ना वढ़ा दई। अबू तालिब कहन लगा मैनू जहन्नम दी भाग गवारा है, मैनू जहन्नम दी भाग गवारा है, लेकिन मैं शर्म गवारा नहीं हो सकती, मैं अपने रिश्तेदारों दी ते अपनी नक नहीं वडाना चाहता। अबू तालिब ने इसे वजह तो इस्लाम कबूल ना किया। बुखारी और मुस्लिम दियां सही रिवायात सुना रहे हैं, तफसीलन रिवायात ने लेकिन मफहूम सुना रहे हैं। इसे वजह तो उलमाए कराम लिखते ने कि अच्छी सोहबत बंदे नूं इख्तियार करनी चाहिए, उलमा दी सोहबत बंदे नूं इख्तियार करनी चाहिए, दीन वाले लोगों के करीब बंदे नूं रहना चाहिए। बुरी सोहबत हमेशा मरवा देंदी है। जेड़ा सारी जिंदगी दीन दी हिमायत करता रहा है, जेड़ा सारी जिंदगी नबी पाक दा साथ देंदा रहा है, आखिरी वक्त बुरी सोहबत ने तबाह कर दिता, आखिरी वक्त बुरी सोहबत ने जन्नत च नहीं जान दिता। बुरी सोहबत इख्तियार नहीं करनी चाहिए, बुरे लोगों नाल यारी नहीं होनी चाहिए, शराबी ते बेनमाज लोगों नाल बंदे दी यारी ते रिश्ते ते ताल्लुकात नहीं होने चाहिए। हजरत दी वकार अच्छी सोहबत हमेशा तार देंदी है, बुरी सोहबत बंदे नूं ख्वार कर देंदी है। अल्लाह पाक ने कुरान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों ये दावत दी है, हदीस पाक दे अल्फाज सुना रहे हैं, आप उठ के चले गए। आपने फरमाया मैनू मेरे चचे दी बीमारी नाल कोई गर्द नहीं, मैं जो इनू कहंदा रहा
رہا ہاں اللہ دی توحید دا دفاع کر اللہ دی توحید نو تسلیم کر لے جیڑا رب دی توحید نو تسلیم نہ کرے او دے نال ساڈا کوئی پیار نہیں کوئی محبت نہیں کوئی یاری نہیں یاری ہوئے گی نبی پاک دی غلامی اندر ہوئے گی آپ دی تابعداری تے آپ دی فرما برداری اندر ہوئے گی وہ کسے بھی فرقے یا کسے بھی مسلک نال تعلق رکھدا ہوئے محترم سامعین کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم اس محفل چوں اٹھ کے چلے گئے جو ہی اٹھ کے گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چچا ابو طالب فوت ہو گیا حضرت علی خبر لے کے آئے ابو داؤد شریف دی حدیث پاک دے مطابق حضرت علی آ کے کہنے لگے آئے اللہ دے پاک پیغمبر تہاڈا چاچا اللہ دا دشمن فوت ہو گیا ہے تہاڈا چاچا اللہ دا دشمن مر گیا جے حضرت دی وقار اچھی صحبت بندے نو تار دیندی ہے بری صحبت بندے نو مار دیندی ہے ہمیشہ اچھی صحبت اختیار کرنی چاہیے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دلی طور تے غمگین سن اللہ پاک نے قرآن نازل فرمایا آپ اللہ پاک فرماندے نے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جنوں تسی پسند کرو یا جنوں تسی ہدایت دینا چاہو انج نہیں ہوئے گا ولکن اللہ یہدی من یشاء ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے او چاہت وما تشاؤون الا ان یشاء اللہ اے نہیں ہوئے گا جو تسی چاہو گے او ہوئے گا جو اللہ چاہے گا اے میرے پیغمبر اے ہدایت انہوں ملے گی جنہوں میں رب عطا کراں گا تہاڈا کم پہنچا دینا ہے منوانا تہاڈا کام نہیں ہدایت فٹ کرنا تہاڈا کام نہیں کسے نو او پوری گل تے پکا کرنا تہاڈا کام نہیں تہاڈا کام صرف دعوت ہے تسی دعوت پہنچاندے رہو ہدایت میں اللہ دے ہاتھ ہے میں جس نو دے دیاں ٹائم دا اختتام ہو گیا انشاءاللہ اگلی تفصیل اگلے جمعہ دے اندر خصوصاً اللہ رب العالمین تو دعا کران گے اللہ تعالی آسانی فرما دے اے مکی دور دے جڑے پہلے حالات سن اصل وچ اے تاریخی حالات کچھ زیادہ مطلب میٹھے بھی نہیں نے کیونکہ اے مشکلات دے دور نے اگلی جڑی انشاءاللہ سیرت شروع ہو رہی ہے وہ ایک ترتیب وار سیرت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معراج بھی آئے گا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہجرت مدینہ میں آئے گی وہ تفصیلاً انشاءاللہ ذکر ہوئے گی کہ ایمان بگانی دنیا دا کی ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاں بندیاں متاں ڈوجھا ساتھ ڈنا آوے متاں ڈوجھا سا ہر ویلے اپنے رب دے کول اچھی موت دا سوال کر دے رہو نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں جنازہ پڑھان واسطے جاندے سن جنازے دی دعا میں کی ہے اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ سنیا ساڈے چو جنوں تو زندہ رکھیں اسلام تے زندہ رکھ اللہ سنیا ساڈے چو جنوں تو موت دیں وفات دیں اللہ ایمان تے وفات دیں لہذا ہر ویلے اپنے رب دے کول ایمان دی موت نصیب ایمان دی موت منگیا کرو میں دعا کرنا تسی آمین آکو اللہ پاک کولوں دعا ہے اللہ سونیا جدوں بھی موت آوے سر سجدے چوے اللہ سونیا جدوں بھی موت آوے زبان تے کلمہ ہوئے اللہ سونیا جدوں بھی موت آوے تے آخری نماز پہلی صف تے تکبیر اولا دے نال پڑھی ہوئے اللہ ایمان دی موت نصیب فرمائی کہ ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاں بجیا کہ ایمان بگانی دنیا دا کہ ہمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاں بندیا تیرا دوجا سا مت نہ آوے تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا کی مان بگانی دنیا دا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے
اس دنیا نہ تیرے کام آونا اس دنیا نہ تیرے کام آونا اے کیتی دنیا کڈن وفا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا ہر قدم سنبھل کے چا بندیا جدوں آخری گھڑیاں آیاں نے جدوں آخری گھڑیاں آیاں نے چھڈ ونجڑی بھیڑاں بھائیاں نے اوے چھڈ ونجڑی بھیڑاں بھائیاں نے تیرا اگلا سفر بڑا لمبا ہے لے آخرت دا خرچ بنا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاں بندیا متاں دوجا ساتھ ڈنا آوے متاں دوجا ساتھ ڈنا آوے نا رب دی یاد بھلا بندیا جنوں موت اسلام تے آ گئی وہی بندہ کامیاب ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا گیا تواڈے چچے دے بارے تواڈا کی خیال ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑے بندے نو جیڑا کلمہ میں اپنے چچے نو آخری وقت تے پیش کیتا سی اور میرے چچے نے انکار کر دیتا سی جیڑا بندہ اس کلمے نو اختیار کر لوے گا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دخل الجنہ اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان ضرور بنائے گا اور آپ صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے چچا ابو طالب نو اسلام دی حمایت دی وجہ تو اسلام دا ساتھ دین دی وجہ تو اللہ پاک سارے کفار وچوں سب تو ہلکا تے ہولا عذاب دے گا وہ کی ہوئے گا بخاری مسلم دیاں صحیح ترین روایات دے اندر موجود ہے آپ نے فرمایا اللہ پاک جہنم دی جتی پہنائے گا سب تو چھوٹا ہی عذاب ہوئے گا جہنم دی جتی پہنائے گا اس جتی دی گرمیش دا اتنا اثر ہوئے گا میرے چچے دا دماغ کھول رہا ہوئے گا ابل رہا ہوئے گا انج جی میں ہنڈیا دے اندر پانی ابل دے حضرات دعا کریا کرو اللہ رب العالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک دے ایک ایک پہلو تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور اپنے رب دے کول اپنی آخری موت ایمان دی موت منگیا کرو اللہ ایمان دی موت نصیب فرمائے اللہ پاک کو دعا ہے جو کوئی سنائے اللہ قبول و منظور فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین